محض اپنے اعمال کی بنیاد پہ جنت میں جاؤں گا. تو اگر نبی علیہ السلام محض اعمال کی بنیاد پہ جنت میں نہیں جائیں گے تو کوئی اور شخص کیسے دعویٰ کر سکتا ہے کہ میں اللہ تعالیٰ کی رحمت سے یا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی شفاعت سے اپنے آپ کو آزاد کروا لوں؟ ناٹ ایٹ آل. ایسے ہو نہیں سکتا. اوے منکر شفاعت مصطفیٰ آ میدان چاہ، آ میدان چاہ. اوے تو اتھے ذات ہو ویسی، تیرا کو بڑا اتھے آسی نہیں، اتھے وڈیاں وڈیاں ماں پرجل پئی ہو سی. جس لئے سوال ہو سی تے چنگیاں چنگیاں جائے چھکے چھوٹے بیسا تے تو تھے کے کر سے تیرا تا مصطفیٰ نال تعلق ہی نہیں، اتھے اللہ تے نہیں آؤ لگا. اتھے اللہ نہیں آؤ لگا، اللہ دا محبوب آسی. اللہ اپنا محبوب بھیجسی. اوہ چلیا اللہ اپنا محبوب بھیجے، جگ دا راج دلارا بھیجے، آمنہ دی اکھ دا تارا بھیجے. آمنہ دی اکھ دا تارا بھیجے تے جگ دا سہارا بھیجے تے رب دا نظارہ بھیجے. تے غلامہ دی تے نیازمندہ دی اکھ دا تارا بھیجے تے شودیا اتنا وڈے شان والا محبوب آوے تے تو اکھیاں نوٹ سے ویسے قدر اتنی تا تینی کھوڑو سی تے فرشتہ تینے موڑو سی. اے اتنی دو گزنی کھوڑو سی تے فرشتہ تینے موڑو سی. ہون اتھے کے کر سے اے آنکھ اتھے بھی آنکھ کرتے پھر بھی بچ ویسے آنکھ نہ سمجھ سکیاں، نہ سمجھ سکیاں، پلیکھے چپے آ رہے ہیں تے اساں سمجھے اللہ آپ آسی. اسی اس پلیکھے چ رہے ہیں، اس تو سونا پیچ چھوڑیا اپنا محبوب پیچ چھوڑیا. آواز آسی کہ دنیا تو دا دسنے جے رہن غلام کہ ایک شکل دکھائی جائے گی، ایک شکل دکھائی جائے گی، تصدیق کرائی جائے گی، تصدیق. اور گوڑلے والے ایک عاجز نصیر الدین نے اے آکھیا جیسی اس ویلے تیرے کنا چپے